نہیں اوہدے کول۔ تے ایہہ جناب، ایہہ گھوڑیاں دی خوراک واسطے ایہہ گڈی سپیشل آئی اے۔ اور ایہہ ویکھ رہے او تسی کہ ایہناں نوں جکن اسی نہیں کوٹ شوٹ پائے ہوندے، سیم انجے دے کوٹ شوٹ ایہناں نے پائے۔ السلام علیکم، کی حال اے میرے سب پیارے دوستاں دا؟ امید کرنا جناب سارے بالکل ٹھیک ہون گے، اور میں وی اللہ دے فضل و کرم نال بالکل ٹھیک ہاں۔ تے امید کرنا تسی وی ٹھیک ہووو گے۔ ویکھو جناب، سب توں پہلاں موسم کتنا پیارا اے، اور میرا خیال اے میرے دسن دی ضرورت نہیں پین لگی، تسی ویکھ سکدے او میں کس جگہ تے آیا، گھوڑیاں دے فارم تے۔ تے یقین کرو، اوہناں نے گھوڑیاں دے فارم، گھوڑے اوہ باہر نیں پچھے میرے نظر آ رہے، تے ایہہ اوہناں دا مثلاً اندر دی جگہ اے۔ بس سمجھو اوہناں واسطے اوہناں نے ہیٹر وی لائے نیں اندر، سارا کجھ کیتے اے۔ میں کوشش کرنا اگر جے اندر کوئی بندہ ہے نا، تے تہانوں اندروں وی کوشش کراں گے وکھان دی۔ اور بارش وی شروع ہو گئی اے۔ امید کرنا میری ویڈیو تھوڑی جیہی جلدی ختم ہو جائے۔ تے آ جاؤ جناب، چلنے آں اگے۔ جی دوستو، بالکل تسی ویکھ سکدے او، ایس ویلے میں اوہناں دے کول موجود ہاں اور میرے ہر پاسے گھوڑے ای گھوڑے نیں۔ اور ویکھ رہے او تسی چونہہ پاسے۔ چلو، نہیں اوہدے کول۔ تے ایہہ جناب، ایہہ گھوڑیاں دی خوراک واسطے ایہہ گڈی سپیشل آئی اے۔ اور ایہہ ویکھ رہے او تسی، اوہ جا رہے نیں اندر۔ تے ایہناں دا باقاعدہ جیہڑا لباس اے نا گھوڑیاں دا، ایہہ وی تسی ویکھ رہے او کہ ایہناں نوں جکن اسی نہیں کوٹ شوٹ پائے ہوندے، سیم انجے دے کوٹ شوٹ ایہناں نے پائے نیں۔ تے بہت زیادہ خیال رکھدے نیں۔ اور ویکھو تسی، اوہ باقاعدہ گھوڑیاں نوں ککن سٹ رہے نیں اگانہہ، گھاہ شاہ۔ تے منظر ویکھو جناب، سب توں پہلاں تے باقی گلاں چھڈو یار، سویڈن دا موسم ایس ویلے اینڈ کردا پیا، یقین کرو۔ اور ایہہ جتنے گھوڑے ہین نیں نا، سارے ایہناں نے اکٹھیاں ہو جانا اے۔ اور ایہہ جناب ایہناں دی خوراک جے۔ اور ایہہ جناب پچھوں جیہڑے ویکھ رہے او تسی، اوہ ٹریکٹر ای کر لو چھوٹا، اوہدے تے اوہ خوراک وغیرہ دے رہے نیں اوہناں نوں، گھوڑیاں نوں، اور سارے اپنی واری واری نال جناب کھا رہے نیں۔ تے یقین کرو، بڑا اچھا لگا اے۔ اوہناں نے کہیا کہ تسی، سب توں پہلاں تے اسی اجازت لئی دی اے، اور اوہناں آکھیا تسی بالکل بنا سکدے او، سانوں بڑی خوشی ہوئی اے تسی ایتھے آئے او۔ تے مزید تسی ویکھ رہے او، ایدھر میری دوسری سائیڈ تے وی گھوڑے نیں، ہر پاسے سمجھو گھوڑے ای گھوڑے نظر آ رہے نیں۔ اور ایہہ خوراک وغیرہ دے کے واپس اوہ نکلن لگے نیں ایدھروں۔ ایہہ ہن خوراک جیہڑی اوہ دے کے گھوڑیاں نوں تے اوہ واپس میرا خیال اے دوسری سائیڈ تے جان گے۔ ہاں جی۔ ویکھ رہے او تسی ہن اوہ دوسری سائیڈ تے، کیونکہ ایہناں نے رسیاں وغیرہ لگائیاں نیں کہ گھوڑے ایدھروں ایدھر نہ آون۔ تے باقی ہن اوہ جیہڑا کوئی رہ گیا گھاس گھوس، اوہ اوس سائیڈ تے اوہناں نوں دین گے گھوڑیاں نوں، کیونکہ کافی سارے نیں۔ ایہہ سب ویکھیا جے ہولی ہولی آ رہے نیں۔ کتنی پیاری روٹین بنی اے، کوئی ایہناں نے رسا پیڑا نہیں پایا، کوئی چیز نہیں پائی۔ اور بہت ای زبردست جناب ماحول بنے اے، صحیح گل۔ لو جی، اوہ خوراک وغیرہ پا کے نا اپنی تے نکل چلے نیں۔ اور بہت ای زبردست سسٹم ایہناں رکھیا سی اور بڑا اچھا لگا، یقین کرو مینوں۔ تے ویکھو نا تسی، اوہ گزر رہے۔ ایس طرح جناب ایہہ باہر یورپاں دے کم جے، اور ایہناں دا کم اے ایتھے خوراک دینی ٹائم دے ٹائم۔ اور بس ایہہ پانی کانجی the system جیہڑا اوہناں تقریباً اونج ای رکھے اے اوتھے، اوہ وی بڑا زبردست۔ اور ایہہ ہن جا رہے نیں واپس تے میرے پچھے جناب، اوہ جا رہے نیں ہن، اوہ خوراک وغیرہ دے کے اوہناں نوں۔ اور لو جی دوستو، ایہہ سی میرا چھوٹا جیہا کلپ، اور امید کرنا تہانوں اچھا لگا ہووے گا۔ اور مینوں بہت اچھا لگ رہیا۔ پہلاں تے شروع چ اک دم بارش شروع ہو گئی، پر اللہ کیتا بچ گئے آں۔ اور بدل آئیے وی تہانوں اتوں میرا کیمرہ مین تہانوں وکھائے گا کہ ویکھو ہاں ہر پاسے، چونہہ پاسے انج نیں نا، ایتھے بارش دا کوئی پتہ نہیں، کہ پتہ 1 منٹ بعد ہو جے۔ تے بہت شکریہ سب دوستاں دا، انشاءاللہ جلد نواں ویڈیو لے کے حاضر ہوواں گے۔ تب تائیں رب راکھا۔